پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر بھارت تے ویشانہ قبضے دی زد دے وچ ہے۔ بھارتی فوجیاں دے ظلم و ستم سن مقبوضہ علاقے کو اس دے باسیاں دے واسطے ایک جہنم بنا گیا ہے۔ ادھر بلا روک ٹوک انسانی حقوق دی پامالیاں جاری ہیں۔ پچھلے 76 سالاں دے دوران کشمیریاں دے زندہ رہنے دے حق سمیت تمام حقوق انہاں کولوں کھس کے دین۔ عالمی سطح دے اوتے تسلیم کیتا ہویا اپنے حق خود ارادیت دے مطالبے دے اوتے ہر کشمیری بلا لحاظ جنس و عمر بھارتی فوجیاں دی طرف تشدد اور بے عزتی دا سامنا کر رہا ہے۔ گزرے دن صفاق بھارتی فوجیاں سن کولگام وچ ایک اور کشمیری نوجوان کو شہید کر کے دائے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں سن 1989 تے کہن گئے ہون تک 96,196 کشمیریوں کو شہید کیتا ہے اور 1,67,985 کو گرفتار کیتا ہے، جبکہ اس عرصے دے دوران 1,10,499 گھراں کو تباہ کیتا ہے۔ مودی حکومت سن تو کشمیری عوام دے اوتے ظلم و بربریت تے اس تے پہلاں دے تمام ریکارڈ توڑ کے دے۔ تقریباً 10 لاکھ بھارتی فوجیاں دی موجودگی سن مقبوضہ جموں کشمیر کو دنیا دا سب تے زیادہ فوجی جمع والا علاقہ بنا کے دا ہے۔ انسانی حقوق تے عالمی ادارہ سن مقبوضہ علاقے وچ ہونے والے تمام بھارتی جنگی جرائم کو دستاویزی شکل بھی دے رکھی ہوئی ہے۔ سوال یہ پیدا ہوندا ہے کہ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی جبر دے اوتے دنیا کد تک خاموش تماشائی بنی رہسی۔ اقوام متحدہ کو مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی سخت خلاف ورزیوں کو روکنے دے واسطے مداخلت کرنی چاہیے۔ بین الاقوامی برادری اخلاقی طور دے اوتے مقبوضہ جموں کشمیر وچ ظالمانہ پالیسی ترک کرنے دے واسطے بھارت کو مجبور کرنے دی پابند ہے اور بھارت دے اس ظلم تے ہاتھ روکنے دے واسطے عالمی برادری کو اپنا کردار ادا کرنا چاہیے۔